قرآن اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. اس دن دا منظر پیش کر گیا. فرماندے نے سامنے تخت دسے رب ذوالجلال دا، سامنے تخت دسے رب ذوالجلال دا، دوزخ وی پیا دسے پتھرانو گال دا. او ساتھی نہ لبے کوئی محرم حال دا، وقت حساب جند بڑی گھبرائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی.